صنم يا هب صنم وہ نہیں جانتا کافر کے مسلمان ہونا وہ نہیں جانتا وہ نہیں جانتا کافر یا مسلمان ہونا تیری صورت دیکھ کر میں اپنی صورت کھو گیا تیری صورت دیکھ کر میں اپنی صورت کھو گیا اپنے ہونے کو مٹا کر تیری مورت ہو گیا تو کہنا پہ گیا کہ مرشد جڑا ہے ہاں جی مرشد ایک راج ہے بابا جی اور سچی مچی ایک راج ہے جڑا لبنے اندر رب دا ہے تے جڑا لب لیندا ہے ودا شمار ولیاں جو جاندا واس قطب بدال کلندر جتنے بھی نے انہوں نے بھیت نو پایا لبیا تے ولی ہوئے نا جنہوں نے انت نو نہیں پایا وہ رہ گئے راواں دے وچ ہاں کیونکہ بہو صاحب لکھ دے نے جے کر دین علم وچ ہوندا پھر سر نے دے کوچڑ دے ہاں جے کر دین علم وچ ہوندا سر نے دے کوچڑ دے من دے بیت رسولی اے پانی بند کیوں کر دے ہوں اے ملحدا سرور نہ کر دے پھر خیمے تمو کیوں سڑ دے ہوں پھر باب صاحب لکھنے نفل نوازا کم جنانے روزہ سرفا روٹی نماز کم زمانے روزہ صرف روٹی ہوں نام عارفین سلطان دے عرفانہ دے سلطان نے اچھیاں بانگا یو ہوئی دن دے او مذہب جنا دا بو اچھیاں بانگا یو ہوئی دن دے نیت جنا دی ہوتی ہوں کلیاں دے وچ پھرن عزر دا کلیاں دے وچ پھرن عزر دا مذہب جنا دا بوٹی ہوں جنا دو مرشد ملیا دا چی والا سونا سرکاروں نے بھی نہیں ملیا تقریر دل پوری کر گیا سرکار آیا سی میرے کو ٹائم ہی آنے سی میں تو آیا کی لائن سی آج جی تو ملے ہی نہیں جی تو لب دے سا تو لبے ہی نہ جی تو لبے ہیں تھے آپ کو آج گئے وہ تھے اکل میں جاری تھا کام کی ہے سی جتھے نے ان ملا بیٹھے جی تو آیا ہوا تو میں نے ملنا چاہی تھا بلکل ملنا چاہی تھا ایک رام ہے بابا جی کھلو کے پڑھا گا جی نہیں کھلونا بابا جی بہن میرا کھلو ہے ہے تے کیا نا راز ہے نا مرشد کا میرے دوستان نے پورا سال یاد رہے ہیں انشاءاللہ مرشد راز تھا مرشد راز تھا خیال ہوئے تھے لاز رکھی آنے پڑھتی دے گئے
مرشد راز تھا پردائی اٹھا تو راز چاند چلا فقير میرا فخر ہے حضور کے